پروانے جاری کرنے واسطے انداز اپنائے نے اللہ نے اس مہینے اندر ایک رات رکھ دیتی ہے جنہوں لیلۃ القدر کیا اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم ترغیب دیتے ہیں اپنے صحابہ نو فرمایا جی عبادت 1000 سال دے 1000 مہینے دی عبادت تو بہتر ہے 83 سال دے 4 مہینے تو زیادہ اس رات دی عبادت کرنے کا ثواب مل جائے گا نیکیاں دا سیر روانے پھر نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس مہینے اندر جڑا بندہ نفلی کام کرے گا نفلی کام کرے گا نفلی صدقہ ہوئے نفلی تلاوت ہوئے نفلی تراویح ہوئے نفلی قیام ہوئے نفلی صدقات و خیرات ہون نفلی جو صدقات و خیرات جو بھی نیکی نفلی عبادت کرے گا اللہ دوسرے مہینے دی بنسبت اس مہینے دی نفلی عبادت نو فرضاں دے برابر ثواب کاؤنٹ کر کے تیرے نام اعمال اندر درج کر دے گا اور پھر نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا خطبہ ارشاد فرماتے ہوئے آقا فرماتے نے جیڑا بندہ اس مہینے اندر ایک فرض نبھائے گا اللہ او دے بدلے انہوں 70 فرضاں دا ثواب نصیب فرمائے گا یعنی جنہیں ایک رکعت فرض پڑھی نماز پڑھی انہوں اللہ 70 رکعتاں دا ثواب نصیب فرمائے گا جنہیں ایک روزہ فرضی رکھے ہے اللہ 70 روزے دے برابر ثواب نصیب فرما دے گا آئیے ذرا غور فرمائیے آیا دنیا دے ماہ رمضان آیا دنیا تے ماہ رمضان رحمت لٹان واسطے بن آیا جی نجات دا سامان گناہ بخشان واسطے کڈا پیارا ہے مہینہ لاجواب کڈا پیارا ہے مہینہ لاجواب نیکی ایک کرو 17 دا ثواب نیکی ایک کرو 1 لاکھ دا ثواب نیکی ایک کرو 1400 دا ثواب ایک دا مہینہ پیارا لاجواب نیکی ایک کرو 1 لاکھ دا ثواب کیسا ملے مہینہ عالیشان نیکیاں کمان واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمت لٹان واسطے بن آیا بن آیا جت نجات دا سامان گناہ بخشان واسطے نوری چن چڑھے جدوں آسمان تے نوری چن چڑھے جدوں آسمان تے رک جاندیاں مک جاندیاں لگ جاندیاں پابندیاں شیطان تے نوری چن چڑھے جدوں آسمان تے لگ جاندیاں پابندیاں شیطان تے روزے داراں دا نہ کرے نقصان روزے داراں دا نہ کرے نقصان روزے تو رہان واسطے بن آیا جی نجات دا سامان گناہ بخشان واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمت لٹان واسطے جنوں ماہ رمضان دا احساس نہیں جنوں ماہ رمضان دا احساس نہیں ایویں سمجھو دے پاس ایویں سمجھو ایمانو دے پاس نہیں جنوں ماہ رمضان دا احساس نہیں ایویں سمجھو ایمانو دے پاس نہیں وہ غریب ہوئے پاویں ہوئے کوئی خان لوکاں نوں وکھان واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمت لٹان واسطے بن آیا دے نجات دا سامان گناہ بخشان واسطے نیکیاں دا سیر روا گیا دے ایک نیکی کریے اللہ 17 دے برابر ثواب دے نفلی نیکی کریے اللہ فرض نیکی دے برابر ثواب دے پھر نبی صلی اللہ علیہ وسلم نے اس لمبے چوڑے خطبے اندر ارشاد فرمایا محبوب پیغمبر فرماتے ہیں میرے صحابہ وَأَوَّ شَهْرُ الصَّبْرِ اس صبر دا مہینہ دے صبر دا مہینہ دے والصبر ثواب الجنہ اللہ نے صبر دی نیکی دا ثواب جنت رکھیا دے فرمایا وشہر المواسات
رات اتنے خیر خائیاں دے ہمدردیاں دا مہینہ دے پھر فرمایا وشہر یزاد فیہ رزق المومن اتنے مومن بندیاں دا رزق دان والا مہینہ دے نال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من فطر صائما کان لہ مغفرۃ لذنوبہ اے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں نیکیاں دا سیل رواں میں اے اندر گوتا زنی دی کوشش کر اے سیل رواں دے بہن دی کوشش کر فرمایا جڑا کسی مومن بندے دی کسی روزدار بندے دی افطاری کروائے گا اللہ انہوں جرکی دے گا اللہ انہیں اس نیکی دے بدلے انہیں گناہ معاف کرے گا وَإِذْ مِنَ النَّارِ اللہ روزے دار دے افطاری کروان دے وقت بدلے اندر اللہ اس بندے نو جہنم دی آگ تو آزاد فرمائے گا تیسرا جرکی ملے گا افطاری کروان دا نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہان اللہ مثل اجرگی من غیر این کسا اجرگی شیء روزے دار دی افطاری کروائے گا جڑا بندہ پہلا انہوں بدلہ ملے گا اللہ دے گناہ معاف کر دے گا ماہ رمضان ماہ غفران دوسرا اجر کے ملے گا روزے دار دی افطاری کروان دا دوسرا ثواب اللہ دے نبی نے فرمایا اللہ انہوں جہنم دی آگ تو آزاد کر دے گا افطاری ایک بندے دی کروائی ہے اجر تین مل گئے نے تیسرا اجر کی ملے گا اللہ روزے دار دے بقدر روزہ رکھنے دے بدلے بقدر اس روزہ کھلوان والے نو بھی وہ نئی اجر نصیب فرما دے گا نالے بھی گارنٹی ہے روزے دار دے ثواب اندر بھی اللہ کمی ذرا برابر نہیں کرے گا آج تے اندازے ہے نا ایک بی سے ایک پنڈ اندر تے انہوں کسی نے سیری کروانی نا تے سیری انہیں کر لینی تے جدوں روزہ افطار کروانی کہنا نا کسی نے ساڈے گھر روزہ کھول لئی آج میں 3 لے کے دینا آ روزہ کھول لئی کہتی لے ساری دیہڑی بھوکا پیاسا میں مرਦੀ رہی ہن آخر تے ثواب سارا تینوں دے دیجے یہ چھوٹی سوچ ہے یہ ڈر ہے جبکہ سیل روان نیکیاں دا موسم بہار ہے ہم آئے غفران نبی پاک نے بشارت دیتی ہے فرمایا جڑا افطاری کروان والا ہے انہوں بھی روزے دار دے برابر اللہ ثواب دے گا خزانے تے کمی کوئی نہیں اللہ دے کول تھوڑ کوئی نہیں اللہ نوں لوڑ دی تھوڑ کوئی نہیں اللہ بڑا غنی ہے تے بڑا سخی ہے اللہ نال گارنٹی نبی پاک نے بھی دیتی ہے کوئی روزے دار یہ نہ سمجھے کہ میں کسی نے گھر افطاری کر لئی میں کسی دی چیز خوراک دینا میں افطاری کر رہی ہے کہ میرا ثواب کم ہو گیا ہے نبی پاک فرماتے ہیں روزے دار کو پورا پورا ثواب ملے گا روزے ثواب اندر بھی کمی نہیں ہوئے گی سیاپا نو شوق سی جنت دا سیاپا نو شوق سی بخشش دا سیاپا شوق رکھ دے نیکیاں دے سیل روان اندر پہن دا گوتا دان ہون دا نبی دے سیاپا نے فوراً سوال کیتے اللہ دے پیغمبر اسی مارے لوگ ساڈے کوئی افطاری دا خرچہ کرن دی گنجائش کوئی نہیں ساڈے کوئی پیسے کوئی نہیں کہ نبی پاک نے نیکیاں دے سیل روان اندر بہن دی ترغیب اپنے سیاپا نو اس طرح دیتی ہے آقا فرماندے نے میرے سیاپا تواڈے وچوں جڑا بندہ کسی نوں دودھ دے گھٹ دے نال روزہ کھلا دے اونوں بھی سارے ثواب مل جان گے جے دودھ دا گھٹ نصیب نہیں کھجور دے ٹکڑے نال روزہ کھلا دیو پھر بھی پورا ہی ثواب مل جائے گا پھر بھی 3 درجے مل جان گے جے کھجور بھی نہیں پانی اللہ دی نعمت ہر جگہ موجود ہے فرمایا پانی دے گھٹنا اگر کسی دا روزہ کھلا دئیے اللہ 3 اجر انہوں عطا فرما دے گا غریبان بھی لوڑ دی چھوڑ دے نہ دیتی اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نے غریبان دی ہمدردی بھی فرمائی ہے غریب کتے مایوس نہ ہو جان اسی روزہ دے رکھ سکتے ہیں لیکن روزہ کھلوا کسی دا نہیں سکتے غریباں واسطے کیا کہتے ہیں دودھ دے گھٹ دے نال کھجور دے ٹکڑے دے نال پانی دے گھٹ